اللہ الرحمن الرحیم ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى عمر عربی زبان سمجھدا ہے جدوں قرآن دیاں تلاوتاں سامنے ہوئیاں تے عمر جیڑا ہے انج کر کے سارو کے تاں رو لگ پیندا ہے۔ اج بھی جیڑا مومن محبت دے نال پیار دے نال سمجھ کے قرآن دیاں تلاوتاں کردا ہے، ہائے ہائے اللہ میں قربان جاواں، او دیاں اکھاں وچوں آنسو نکل آندے نے، لیکن ترجمہ آوندا ہوئے تے پھر قرآن پڑھ کے جناب اکھاں چوں آنسو نکلدے نے، سمجھ کے آنسو نکلدے نے تے عمر رضی اللہ تعالیٰ نو ساروں کے تارو ہی جا رہے ہیں تے شاعر نے اپنی زبان دے اندر ترجمہ کیتا ہے کہ دے نے پین دے اگے عمر واسطے پاوندا لیا کے سناوی مینو چشمہ ایمان دا تو ہی سنا دے مینو میں ہاتھ نہیں لاوندا نال تاہا صورت پین کڈ کھلار دی چوک مدینے والے احمد سردار دی تاہا دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سی پین نے عمر نو پڑھ کے سنائیاں سی او چھم چھم روے پیا اے دیندہ دعائیاں سی عمر قرآن سن رہا نالے رو رہا ہے اے چھم چھم روے پیا دیندہ دعائیاں سی ہنجوان دے نال بھج گئی داڑی سرکار دی چوک مدینے والے احمد سردار دی این اکھاں چوں آنسو نکل رہے نے عمر دا جناب دل دی کیفیت بدل دی جا رہی ہے کہندے نے فاطمہ انج کر ہن قرآن سنایا ہی